سکھیا پھٹے سجن تے سکھ وی نال گئے، میری خوشیاں غم اچ دب گئے۔ تے آئی یکدم کانگ وچھوڑیاں دی، دے ہجر دی کالی شب گئے۔ تے لگی نظر کسے بد نظرے دی، آ خوشیاں تے اقرب گئے۔ او انج لگدیاں واجد کنڈ کیتی، کر ملن دے ختم سبب گئے۔ تے جیویں فجر دوپہر تے پیشی دیگر، بالآخر ہوندی شام اے۔ انجے وانگ انسان دی سوچاں دا ہوندا ہے تبدیل نظام اے۔ واہ واہ واہ، کیا بات ہے تیری۔ کیہڑی باجی یاد آئی بیٹھی ہن تینوں؟ ہیں؟ کیہڑی اماں یاد آئی بیٹھی ہے؟ نہیں، ایویں میں مطلب نکلیا تے میں آکھیا۔ اچھا۔ جھٹ بہہ گیا۔ تے کیندے واسطے روندا پیا تے ایڈے دکھی کیوں ہویا بیٹھا ہے؟ ہیں؟ کیوں دکھی ہویا پیا اتنا؟ نہیں، میں کوئی نہیں دکھی۔ آئے، او کسے شاعر آکھیا بھئی رتی ولیاں تے سجن نہ ولے۔ ایویں آ رت تبدیل ہوئی ہے تے۔ کوئی ہور گل ہے، مینوں سدھی گل دس۔ ہور کیہڑی گل ہے تیرے؟ جیہڑی گل ہے نا، مینوں او دس۔ توں مینوں بہوں پیاری ہے، میں تیرے نال پیار کردا۔ آ گئی سمجھ؟ تے مڑ رولا گھت کے، بھین وٹے چ دے کے تیرے نال میں شادی کیتی۔ آ گئی؟ کتنیاں اک نال پیار ہوندے دیہاڑی اچ؟ کی گل کردی پئی؟ نہیں ویسے۔ تیاں نال پیار ہے میرا۔ مینوں واجد توں دس، کیندے واسطے روندا پیا او؟ بس مینوں دس جلدی کر، کیوں رویا توں؟ تیرے ہن ایہہ کیہڑی گل ہے؟ ایہہ بہوں گل ہے۔ اک منٹ ٹھہر جا۔ میرا فون صبح توں شام تک تیرے کول رہندا ہے نا، ہن وی تیرے کول ہونا۔ کدی کوئی فون آیا، کدی کوئی میرے بوہے تے آیا، کدی کسے برادری دے بندے گلہ کیتا۔ تے اونوں روک لیندا سی بھئی جس میں گھر جاواں اس لے کال نہ کریں، میں سوانی کول ہونا۔ تے میں سارا دن تیرے کول ہونا، ساری رات تیرے کول ہونا۔ میں کیوں روکنا کسے نوں؟ تے کیوں؟ تیں توں سوا تے میرا پتہ ہی، میں رو رو کے تینوں رب کول دعاواں منگیا۔ تے توں مینوں پیا آہنی بھئی کس تے ہن کینوں منگدا بیٹھا ہے؟ اگے تے مینوں رو رو کے منگے ای۔ او شاعر ہے تے مرساب ظاہر ہے مڑ دوہڑے لکھے ہوئے ہن تے کیوں ایویں غلط سوچدی پئی ہے؟ چل ٹھیک ہے، سائیڈ تے ہو۔ جتنے تک تاں مینوں گل نہیں نا دسنی، میرے پچھے نہ آویں پیا، تے نہ ہی میں تیری کوئی گل سننی۔ تیری ہن ایہہ کیہڑی گل ہوئی؟ ایویں راہ جاندیاں، میری گل سن، تیرے کسے کن بھرے؟ ایویں نا، صحیح نا؟ میرے کسے نہیں کن بھرے، مینوں تیرا پتہ لگ گیا۔ کی پتہ لگ گیا؟ کہ توں کسے دے واسطے روندا پیا۔ تیری چھمن نہیں پیا آندی بھئی، اک جا توں بندیاں دے سامنے اس وی آکھنا بھئی واجد دی سوانی اتھے شروع ہو گئی آ۔ مینوں نہیں پتہ۔ اچھا، میرا بہوں دماغ خراب ہویا۔ اچھا، ماسی شمن کی پیا آہنی آ بھئی واجد جیہڑا نا، بھئی جیویں وی اے ہتھ بھاویں تنگ وی ہے نا، لیکن اک چیز اوہدے وچ ویکھی اے بھئی جیہڑا واجد ہے نا، میتھوں سوا کدی کسے لو ویہندا نہیں۔ ایہہ پرسوں دانے چھنڈاون گئی اے چھمو نال تے اس نوں دسدی پئی، اس مینوں دسیا۔ مرداں دا کوئی نہیں پتہ ہوندا۔ میرے منہ تے میرے، اگلے دے منہ تے اگلے دے۔ تیری انہاں دا نہیں پتہ ہوندا جیہڑے جگہ جگہ تے منہ مارن والے ہن۔ میری ایہہ مس وی نال ہتھی۔ جس وقت میں تیرے مگر بھنا، 5 سال میں تیرے مگر بھنا رہیا۔ اسے مس چھینو ساڈی ساک کرایا۔ اچھا، مڑ اج کی یاد آئی؟ ہیں؟ کیندی یاد آئی ہے اج؟ دس مینوں۔ ہن جس ویلے زندگی تیتھوں سوا ہور ہے ہی کوئی نہ، مڑ میں تینوں کی دساں؟ تے مڑ روون کیڑی گل دا ہے؟ ٹھیک ہے، توں انہاں دے پچھے روئیں، سائیڈ تے ہو۔ تیری گل تاں سن۔ انشاءاللہ خیر ہووے۔ چپ تاں رہ نا اتواری۔ چپ کر۔ او میں پھٹاکا جیہا تالو چ مرساں متھا، چپ کر۔ کی ہویا؟ نہیں، مینوں ایہہ دسو، تینوں ڈولی دے وچ دیندی اسی دت تے لایا آیا سے، ہیں؟ یا تینوں ادھلا اساں تار لیا؟ تینوں کی پتہ تکلیف دا؟ تکلیف تیری ہن تیری اس آکھیا لت آئی تھلی دراس دے وچ۔ توں میرے دل دی تکلیف سمجھیا۔ ہاں، تیرے دل دیاں تکلیفاں نہیں میں سمجھاں۔ تیرے ہور دے دل آئی۔ توں یار رٹھا ہوئی۔ ہیں؟ جیڑا اج تینوں یاد آیا تھلا وڈے دے خدا دے۔ توں جتنیاں مرضی گلاں کر لا، جیڑے میرے دل دی تکلیف جیڑی تیری لت گئی ہے نا، لت میں چھت تے تروڑ چھڈنی۔ جا کریانے والی دکان تے سیویاں لایا، چاول لایا، تے ٹسٹر دا سامان لایا، تے ہر شے بنا اج۔ او مڑ توں روون دھوون گل دتی بیٹھی ہیں۔ تینوں میں رتیندا پیاں۔ او تڑمی آ، او تڑمی آ، پہلی شبرات سانوں اکٹھیاں، او خوشیاں نال شبرات منائیے۔ ہیں؟ اوئے میرے دل وچ کوئی نہیں خوشیاں۔ اے تیرے واسطے خوشیاں نیں، میرے دل وچ کوئی نہیں ہے۔ تیرے دل وچ مڈھوں ہن کوئی نہ تے میرے دل وچ ہن۔ میں اجڑی پجڑی ہوئی ہاں۔ واہ۔ اجڑی پجڑی ہوئی ہیں، کجل وی پینی ہیں، سرخیاں وی لینی ہیں، سرمے سہیلی سارے ہوندے پئے، بلیچاں دی وی رڑی کڈھیندی پئی ہیں، تے اج وڈے دے خدا دے تیرے دل دی وچ اساں تے شوکتاں نہیں پیاں پوریاں ہوندیاں۔ کوئی نہیں، خیر ہے، تیرے سینے دل چ کوئی نہیں، تینوں انہاں چیزاں دا کی پتہ، انہاں چیزاں دا تینوں احساس نہیں آونا۔ اچھا۔ توں مینوں آہندا پیا لے کے آ، تے توں آپ نہ جا سکدا۔ توں انج کر، فون کر بھرا نوں، ٹھیک ہے؟ اوہنوں آکھ بھئی میری ہر شے مینوں دے جاوے تے میری بہن وی، تے تینوں لے جاون۔ اگر توں ایتھے نہیں نا خوش میرے نال، تے مینوں کیہڑی لوڑ ہے اپنی عمر تباہ کرن دی؟ ہیں؟ کدی میرا چہرہ ہی پڑھ لویں آ نا، تے کیڈی چنگی گل آئی، پر تینوں کی پتہ۔ اچھا۔ ہاں، درد دی قیمت دا، تینوں جو مفت ہی سنگت ڈئی گئی۔ ہاں۔ تیرا دل ہوسی نا بھئی سسی تے پنوں طرح، سوہنی تے ماہیوال طرح، ہیر تے رانجھے طرح، بھئی تیرا وی وچ ناں لکھیا جاسی عاشقی دے۔ ہاں۔ میں تینوں تے تیرے عاشق نوں آ جویں پھٹاکا وجدا، میں انج وجا چھڈیساں۔ بے پیویاں دا کم کیڑا ہوندا ہے؟ تروٹی نہ ویا، زاتل پے جاوے تینوں۔ گل سن۔ میری گل سن۔ میں تیریاں پیتیاں نوں لاش دا وی نوں پتہ لگن دیونا بھئی میں کتھے دبی ہے۔ ہن میرے گھر دے وچ روون دھوون نہ دتی۔ امیداں ہی تیرے اُتے ہی ہے۔ امیداں تیرے اُتے ہی ہن۔ ایڈے دے خدا دے توں پیٹ تاں دتے ہویا، تڑمی بھوی آئی ہے۔ بڑی کوئی بوٹی گندی آ گئی ہے یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ میں ٹھیک ٹھاک، تسی سناؤ، ٹھیک ہو؟ بس ٹھیک ٹھاک، خیری خیری؟ میں سبزی وی لینی آئی تے اس بعد اک تیرے نال گل کرنی آئی۔ کوئی مسئلہ نہیں، ہر شے تیری ہے، گاجراں اینی، مولی اینی، جیہڑی شے دل لئی پٹ کے لے جا۔ ہاں۔ تے او واجد نہیں ہے، میرا گھر والا؟ ہاں۔ اوندے تھوڑے نا مینوں چال طریقے نہیں صحیح لگ رہے۔ چال طریقے نہیں صحیح لگ رہے؟ ہاں۔ ٹھیک ٹھاک تاں ہے، کی ہے اوہنوں؟ مینوں پتہ ہے او کسے نال گل ہی کردا ہے تے مینوں اس دے اُتے شک ہے۔ تیرے آکھن دا مطلب ہے کہ او کسے چھوہر نال رلیا ہویا ہے؟ ہاں۔ طاہرہ، جیہڑے ہوندے نا چھوہر، ٹھیک ہے، اول تے ٹائم پاس کریندے نے ساریاں چھوہریں نال، ٹھیک ہے۔ تے جیہڑا چھوہر کسے نال سچی محبت کردا ہووے نا، او دوجے ول اکھ چا کے نہیں ویکھدا۔ تے واجد دا سارے تھے نوں پتہ ہے، اوہنوں صرف تیرے نال محبت ہے۔ نکیاں لا دی توں اوہنوں پسند ہے، تے اس تیرے نال ہی شادی کیتی ہے۔ تینوں پتہ کیڈا اوکھا اس تینوں لیا ہویا ہے۔ کیونکہ نا اگلے دن نا اوتھے بیٹھا ہویا ہی تے بڑے دکھی دکھی شعر آہندا پیا ہی تے روندا گتی آئی۔ یار ویکھ، ضروری نہیں ہوندا۔ ایویں تاں بندہ نہیں نا روندا۔ ضروری نہیں ہوندا کہ انسان جیہڑا ہے نا، او کسے چھوہر پچھے رووے۔ انسان دا ماں ہوندی ہے، پیو ہوندا ہے۔ روندا پیا؟ ہاں۔ ضروری تاں نہیں بھئی کسے چھوہر پچھے روندا پیا، توں کوئی اوہنوں تکلیف دا گل کر چھڈی ہوسی، جس توں او شودا روندا پیا ہوسی۔ میں اوندے نال ایہو جہی کدی نہیں گل کیتی ہے۔ کدی وی۔ توں ایہہ دس، تیرے نال پیار اگے جتنا ہی کردا کہ کوئی کمی آئی ہے پیار وچ؟ پیار تاں کردا ہے، لیکن مینوں نہیں صحیح لگ رہیا۔ کیوں روندا پیا؟ کیہڑی وجہ توں روندا پیا ای؟ شاید تیری کسے میں تاں اوہنوں کدی کوئی گل نہیں کیتی ہے۔ بعض اوقات پتہ کی ہوندا ہے، تسی اکثر ایسی گل کڈھ بہندے ہو منہ وچوں جیہڑی اگلے بندے نوں تکلیف دے جاندی ہے۔ نہیں، میں اوہنوں ایسی کدی گل نہیں کیتی، باقی توں اوہنوں سمجھا چھڈ تھوڑا جیہا۔ چلو، میں پتہ کردا ہاں بھئی اوہنوں کی مسئلہ ہے، اوہدے اگے پچھے ہوندا، بندے وی اوہدے مگر لیندا، پتہ لگدا ہے۔ ہاں۔ باقی نہیں تے مڑ پتہ میں تاں لا ہی لینا۔ میں تینوں اک دساں، ہے تیرا وہم ہی، پر چلو اللہ کرم کریسی۔ چلو ٹھیک ہے بھائی۔ ٹھیک۔ تے میں اتھوں کھوہ لینی ہے سبزی۔ کھوہ۔ واجد روندا پیا ہے، کجھ گل سمجھ اچ نہیں آندی پئی بھائی۔ کسے وڈیاں بندیاں دی ایویں بھائی وڈیاں دلاں ہوندیاں۔ اسی غریب بندے آں، اسی سیتوں لے لئیے نا تے سال ساڈے تول گنجائش تاں ہی نہیں ہوندی۔ اے بھائیا مہینے بعد ڈڈیاں ساتھیا چینج کر لیندے، پر تلو تینوں تیڑا پتہ ہے۔ کالی ویہی سٹی نے؟ ہیں؟ کالی ویہی سٹی نے؟ ہاں، نا ویچ چھوڑی اے بھائی، ہن آ لے لینے ساتھیا۔ او آندے آ نو، اوہدے اُتے مٹی ڈھیر چڑھ جاندی آ۔ رنگ تاں سوہنا۔ اچھا واجد ہو۔ یا اسی تیرے نال ہے، سانوں تاں ہی توں کالا رنگ۔ ایڈے آویں نا، میں تیرے نال اک گل کرنی۔ کی گل ہے؟ پیسیاں دی لوڑ ہے؟ نہیں۔ ہور کی پریشانی؟ توں مینوں ایہہ دس، سارا دن جو توں دھندا کر تے باہروں آویں، ہاں۔ تیرے دل وچ ہووے بھئی اج گھر جاساں تے سوہنا دودھا پتا پیا ہوسی، تھسائیں پسائیں اپنے سوانے نال گپاں مریساں۔ دل وچ ہوندیاں خواہشاں۔ تے توں گھر جاویں تے تیری سوانی روون دھوون دھتی بیٹھی ہووے، تیرے دل وچ کی گل جاسی؟ پریشان تاں مڑ ہوونا ہی ہے۔ ہیں؟ پریشان تاں ہوونا ہی ہے۔ اے مینوں گل کرنی نہ چاہیدی، پر کی کراں، مجبور ہاں، کرنی اس توں پمدی پئی۔ اگر میری بھین تینوں اوتھیاں کیتا ہویا ہے نا، یا تو ایہو جیہا کم کریندی، تے اونوں بے شک بھائی کپڑے دھوا تے دھر دل تے ساڈے ول۔ تے جے تیری بھین اے تیرے تے مڑ اوہدے نال میں کی کراں؟ میں تینوں گل دساں، کوئی وہم ہو سکدا تینوں، ایہہ گل کوئی نہیں۔ میری بھین بہوں چنگی ہے۔ اج کل نا چھوہری پتہ کی، میں 5 سال تہاڈے بوہے تے آندا رہیا، تیرے پیو دے پیر نپے، ستھر تے ہن منت کیتی۔ ایویں اخیری او سو ایتھے آ ساڈے کول کسے آ کے رشتہ منگیا، ساڈے تھیں دے وچ۔ انہاں دا دل کوئی نہ، انہاں دا دل کوئی نہ۔ دل کوئی نہ۔ گل کریندا رہو، میرا دھیان انہاں دا دل کوئی نہ، دیون کان۔ جیہڑا بندہ نال لین آیا، اوہدا دل کوئی نہ بھئی میرا لین کان۔ دل آ صرف تے کڑی تے نینگر دا، نہ دیون والیاں دا دل آ، نہ لین والیاں دا دل آ۔ انہاں آکھیا انج ہے بھئی رشتہ اسی تہانوں دینے آں، رشتہ اسی تہانوں دینے آں، پر ایہہ بھئی سانوں وٹا دیو۔ کی کرو؟ وٹا دیو۔ او جے نہ دیون لو کوئی نہ آن، او سارے بندے اکو جیہے نہ آن۔ انہاں آکھیا بھئی نہیں، اس دے وٹے تے اساں تہانوں آئے ککڑ ای نہ دیویے۔ کم پٹی گیا۔ او چھوہر دی سس اندروں نکلی۔ اس بھرا نوں آکھیا، کیوں آکھیا ای وٹا؟ میں تینوں آکھیا؟ اس آکھیا، مڑ ہن ایویں نہ شریک لائے جاویں۔ اس آکھیا، اے ککڑ پئے دسدن نا، اے کاشا وی نہ دیون، تاں وی میں دھی دے سکنی۔ تیرے پیو آ اڑاند گھتی بھئی میرے تھتھلے پتر نوں بھین دے سکدا؟ ہن جیہڑی گل پہلے سن لے، میں اودوں ہی آندا پیا۔ میں بھین نوں جا کے آکھیا بھئی میری جیہڑی ہے نا طاہرہ مینوں تاں ڈھیندی ہے۔ مینوں ایہہ گل کیتی نے، اس آکھیا کیوں انج نیویاں پائی بیٹھا ہیں؟ توں میری بانہہ نپ تے بھاویں گونگے نوں تے بھاویں لنگڑے نوں تے بھاویں لولھے نوں، جینوں دل کری دے چا۔ میری بھین دا جے دل کدے ہور دے ہوندا نا تے او مینوں دس سٹیا، اسی دو بھین بھرا ہی ہاں۔ گل بیلیا ایہہ ہے، سینے تے ہتھ رکھ لا، جیہڑی گل میں کرواں مینوں شریک نہ سمجھیں۔ جیہڑا جوائی ہوندا، او شریک نہیں ہوندا۔ توں ایہہ دس، میرے نال پرنیون توں پہلے تیری بھین دی گل بات بلڈ۔ توں میری گریبان تے ہتھ پایا۔ توں یار گل ہی ایویں کیتی ہے نا۔ جوائی دے گریبان تے ہتھ پائے۔ تے یار میں وی تیرا جوائی نہیں؟ توں میری گریبان میں تیرے طرح بے غیرت نہیں بھئی میں جوائی دے گریبان پھڑ لواں۔ تے اج توں پچھے، اج میرے گریبان نال ہتھ دتا ای، دوبارہ میرے گریبان نال تیری بانہہ آئی تے تیرے دھڑ نالوں تیری بانہہ میں الگ کر دیساں۔ تے توں میری پچھے اپنی بھین نوں سمجھا لا، اگر میرے گھر بہنا سی نا تاں روون دھوون بند کرے، جتھے اوہدا دل آ اوتھے پرنا چھڈو آ۔ اگے وی گلوین جیہڑی ہے نا، توں ایسے لفظاں تے نپائی اپنی۔ میری بھین جیہڑی ہے نا، او دودھ دا گھڑا ہی آ۔ آ گئی سمجھ؟ گل نہ کریں۔ تے میں بھین تینوں مڑا تے دتی آ، میری گل سن لا۔ اگر میری بھین ہے تے ایہو جیہا عیب ہووے، اوہنوں ٹوک تے دریا چ سٹ چھڈیں، تے اپنی بھین نوں آکھیں، اج توں بعد میرے تھاں روون دھوون نہ ہووے۔ ہاں۔ لمبر نہ آیا ہویا ہوندا نا، میں تینوں دساں، لمبر آ گیا، گڈی لے کے جاؤ۔ اج بہوں یاد آندی پئی اے۔ او ستے میرے سامنے بیٹھے رہنا تے میں کپڑے دھوونے، وت رل کے نہاونا۔ وڈا دے خدا دا قہر پیا ہویا ای، 70 پیا رہنا اے ہن۔ ہن پورے سال 70 پیا رہنا۔ ہن تے تہاڈا جو نہ ہی بھین بھراواں دا دل، تساں کیتے کیوں نے رشتے؟ تیرا کی ہو گیا؟ مینوں کی ہو گیا؟ تینوں کجھ ہویا بیٹھا، پتہ نہیں کون یاد آیا بیٹھا ای۔ نہ تینوں تکلیف دا پتہ لگدا اے، نہ تیرے بھرا نوں پتہ لگدا اے۔ تسی بس اپنیاں ہی ماری رکھدے ہو۔ ساڈی غلطی اے نا، ساڈی۔ مینوں کی پتہ ہن کیہڑا تیرا یار تینوں یاد آیا بیٹھا تے نہیں آیا بیٹھا۔ او میرا سب کجھ آہی، او میری دنیا آہی۔ اس دے علاوہ نہ میری دنیا کوئی نہیں، میری اجڑی اجڑی دنیا او لگدی۔ مینوں پتہ اے، توں مینوں نہ ہی دسے تے مینوں مڑ ہی پتہ اے۔ اس توں بنا دنیا کوئی نہیں اے۔ ٹھیک اے، میں اپنے بھرا نال گل کرنی آں۔ خاص طور مینوں پتہ اے، میں نا جیندی تاں ودی آں، ٹری پھری تاں ودی آں، پر اس دے علاوہ میں ککھ دی کوئی نہیں آں۔ اللہ معاف کرے، میرے سامنے کھلو کے گلاں بہہ کے کریندی پئی اے۔ توبہ میرے اللہ، توبہ۔ ایہو جیاں ہوندیاں ہی نے رناں۔ ہاں، رو، رو، پٹ، پٹ ساریاں نوں۔ تساں مینوں مار ہی چھوڑو نا۔ اوہدے ناں تے میں روندیاں ہی رہنا اے۔ اللہ مرسے، اساں کیوں مرنا اے؟ ساڈے اگے گل پئی اے، اتوں بھی گل پے جاسیں توں۔ مگروں لہہ تے مردی راہویں تھائیں۔ میرے کولوں پچھ کے ویکھ، میرا اک اک پل بڑا اوکھا گزردا پیا، تینوں کی پتہ؟ تہانوں میں نہیں سمجھا سکدی، مینوں پتہ اے کہ او میری جان آہی، میرا جگر آہی، میرا سب کجھ آہی۔ ہالی سنیاں سکدیاں ہی کوئی نہیں پئیاں۔ طاہرہ۔ ہاں جی بالا۔ کی حال اے؟ ٹھیک آں، کدھر جاؤں؟ تے جتی کیوں لاہی ہوئی اے؟ مینوں اے چاچے شاماں دے نال کم ہا۔ ہاں۔ تے تالا تالا ہم، تے میں تاں آکھیا بھئی باہروں باہر ہو تے میں ول جاساں۔ پر چنگا کیتا ای مل گئی تے جتی میری بہن او دل بنی ہوئی اے، بھیڈ دا بننا چوتنا تے تاں روونا تے تاں توتنا۔ ابا آہندا آولیاں دی بھاجی دا ساگ چرتیرا ہوندا۔ ہن ساری سمجھ لدھی کھلی اے بھئی او آولیاں دی بھاجی تھی آ تے او ساگ تھی آ، اوہدے خرچے ہی بھالی نہیں پورے ہوندے پئے۔ کپڑا، جتی، او تاں مینوں انج بنائی کھلی اے جیویں نوتھ نہیں ہوندے، نوتھ۔ بھئی اینوں امب تے چاڑھی رکھنا، چاڑھی رکھنا۔ مینوں سارا پتہ اے بھالا، ٹھیک اے۔ تے باقی میں تیرے نال اک ہور گل کرنی آہی۔ ہاں، دس بالی توں۔ واجد نہیں اے، پتہ نہیں کیوں لک لک کے روندا اے۔ ہیں؟ روندا اے۔ لک لک کے روندا اے؟ کدی کتھائیں گیا بیٹھا ہوندا، روندا بیٹھا ہوندا، کدی کتھائیں، پتہ نہیں اینوں ہے کی۔ بہہ جا۔ گل انج اے، ادھے تیرے واسطے روندا رہیا۔ ہاں۔ بندے بندے دے پیر پھدے، بلادری دے وچ اس میلے کیتے، تے تاں اس کھوہ دے وچ میں تینوں سٹیا۔ ایویں؟ ہاں۔ ہن پئی دسینی اے بھئی او ہن مڑ لک لک تے ودا ادھے ادھے روندا۔ ایہدا مطلب ایہہ ہویا بھئی ایہہ بھین بھرا ہی جیہڑے نا، بڑے دکھاں دے مارے ہوئے تے عشق دے پھٹے ہوئے۔ ایویں ہی لگدا اے نا؟ ہاں، گل تے باقی ماہنور کول میں گئی ہم تے میں ہن دسنا تاں نہیں چاہندی، مڑ وی چنگی گل اے۔ آکھے مینوں اس توں بغیر میں نہیں رہ سکدی، او میری جان آہی۔ اچھا۔ ناں کوئی نہیں اس لیا، پتہ نہیں کیندا ناں لیا سو۔ ہن لگی نا ساری سُر۔ اس آکھیا، اے جیہڑے ہوندے نا کھوجی، اے چوراں دے نال نہیں ہوندے، اے چھریاں توں تے ڈلاں توں پھدیندے نے چور۔ ہن توں مینوں اے دس، او تیرے نال گھر دے وچ کیویں؟ میرے نال گھر اگے صحیح آہی، ہن بس روون تے زور دتا ہویا سو۔ چلو رووے تے پوے اتے بھاویں دھاڑ دے اتے، تینوں بھرا اے گل کریندا پیا، میں پن تے کھوا لیساں، میں اس تے دیہاڑیاں کر لیساں، میں بھین دے ٹکر توں بھیڑا نہیں پوندا۔ جس ویلے ویکھے نا بھئی ہن کم ڈھیر پٹیندا پیا، چپ کر تے میری بھین اپنے کپڑیاں دی ڈڈھ چا بنھی تے تے سدھا بھرا دے گھر آ جاویں، مڈھوں میں جیندا بیٹھا، مویا ہاں کوئی نہ۔ سمجھ آئی یا کائی نہیں آئی؟ پہلاں ہن گل تاں کوئی کرے ہاں نا بھئی، کیوں رونا ہے، کیہڑی وجہ توں رونا توں؟ ہن میں تے آئی تو میڈم وی روندی بیٹھی آئی کل۔ او میڈم نوں تساں آکھیا مار نہ ڈولی، او تاں ساڈے گھر دا معاملات ہن۔ مینوں پتہ ہے جیویں میں اس آکھیا برداشت کریندا پیاں، تے پچھے ڈر رہ گئی۔ تینوں چنگی طرح پتہ ہے طاہرہ، میں ایتھے دے وچ آواں منت دے پھیتے تے وی، تے میں گھر لازمی آمدا۔ میں اونوں تی گل کراں تے تیری میں پچھاں۔ اگلے دن میں اوندے نال ناں لیا صرف، میں دسیا بھئی تیری بہن اس کرتب تے لگی کھلی، تے او میرا گریبان پھاڑ دیا۔ اچھا۔ تینوں دسیا تو نہیں سوں؟ میں تاں کوئی نہیں سوں دسیا۔ اس میری گریبان توں پھڑ لیا۔ میں تاں اس وقت دا چنگا ہی نہیں لگدا پیا۔ میرے بھرا دا گریبان پھدیا سوں؟ ہاں جی، مڑ جیہڑیاں بہناں ہوندیاں نے، او وساونیاں ہوندیاں۔ میں آکھیا چلو اس لعنتی بھیڑا تار لیا، ہن میں بہن دی باہوٹ جیہڑی توں پھداں تے لے جاواں، مینوں بندے تی آکھسن۔ اچھا بھائی، اٹھی وہ اندر چلیے گھر۔ کدے؟ اندر چاہ شاہ پی لو۔ نہ، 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 ابا روندا، بہن دے گھروں تاں پانی نہیں پیونا چاہیدا۔ ابے دی میں قبر نہیں تمباونی، میں نہیں آونا، وڈھیا میں۔ تے نالے اس سال میری زبان پھدی، اج میں اوہدے بوہے تے بہہ تے کھاواں، میرے رہندا تے لعنتی ہے۔ بہن نوں چھڈ دیسیں توں؟ بہن نہیں چھٹدی۔ ٹھیک ہے، تینوں کوئی دکھ ہووے، تکلیف ہووے، کسے شے دی لوڑ ہووے، بھرا حاضر ہے۔ بھائی، آ جا توں۔ نہیں، نہیں بھائی، نہیں، گل سن، ٹائم ہویا کھلا انہاں دا، جدے میں جاونا ہا، تے اوتھے گل کرنی ہے، تے گل کر تے مڑ میں واپس وت جاونا، تے اپنا دھیان رکھیں۔ اچھا۔ تے خوش رہی تارے، تے مڑ زندگی دے نال ہن گلاں۔ چلو ٹھیک۔ ہاں۔ نورو، ودی ہیں؟ ہاں، ودی آں بھلا۔ کی حال؟ میں تاں ٹھیک ہاں، توں سنا؟ ٹھیک ٹھاک۔ گنا بھڑیندی پئی؟ کدے گیا تلو؟ او باہر نکلیا ہویا ہے تے تیرے نال میں گل کرنی آئی، آونا تاں میں توڑ ہائی، پر مینوں ٹائم کوئی نہیں لگا۔ توں مینوں اے دس، توں اپنے بھنوئیے دی گلوین کیوں پھدی ہے؟ ہیں؟ او معافی منگن آیا میں۔ نپڑوں نپ بیٹھا تے ہن پچھے بڑا پچھتاوا لگا۔ او مینوں لتر مار لوے، چاٹ مار لوے، گلوین تے اک عام جئی گل ہے۔ میں جو غلطی کیتی۔ تے مینوں بہوں ارمان لگا، میں آکھیا ویکھے نا بھرا میرا، ایندا ہائی تاں کوئی نہ، پتہ نہیں اونوں کی ہو گیا۔ میری گل سن، میرا بھاویں پیو ہووے، میرا بھاویں بھرا ہووے، بھاویں بھنوئیا ہووے، بھاویں جوائی ہووے، تے بھاویں میرا پتر ہووے۔ ہاں۔ تے بھاویں میری بیوی ہووے۔ ہاں۔ نوری، تیری کوئی کریکٹر تے گل کرے نا، آکھے جی اوہدا دل کوئی نہ، تے تساں دھنگی میرے گل گھتی ہے۔ مڑ میرے کول برداشت نہیں ہویا ہی۔ میرا بھرا، تینوں پتہ ہے نا میرا، یا مینوں اپنا پتہ ہے، یا سوہنا رب ویہندا پیا۔ تے باقی ایہہ ہے انہاں دی سوچ انہاں دے نال، اسی انہاں دے ریت تاں نہیں بننا نا۔ تے مڑ اس کیوں گل کیتی میری بھین؟ بس انہاں کر لئی۔ انہاں دی فطرت وچ آئی، انہاں کر چھوڑی۔ گھر دیاں دے دند کسال، مینوں پتہ ہے نا، توں میں اتھے بڑی نیک کیتی ہوئی۔ دل وچ جو آئی آ نا، رب جاندا یا توں جاندی۔ مینوں تے ڈاڈھا یاد ہے، جیویں ایہدا پیو منیا ہا نا، میں بھج کے تیرے ول گیا تے توں آکھیا، شکر ہے میرے بھرا دی اکھ چ اج ہنج کوئی نہیں۔ تے میں تینوں دسیا بھئی او چاچا بن گیا، پر اک اس شرط رکھی ہے۔ توں آکھیا، میرے ڈھور ویچ چا، ساڈا گھر ویچ چا، مینوں ویچ چا، جیویں تیں روڈیندی لے لا۔ کملیا، ایہو جئی سوچ نہیں رکھیندی۔ بھیناں کئی شے واسطے ہوندیاں۔ تے میں تینوں ادھی زبان نال آکھیا۔ پونی بیٹھا۔ بھئی او آہندے نو بھئی تتلے کان نال تیرا رشتہ، توں آکھیا بھئی میرے رنگیاں ست وی ہوون تے تیری جتی توں وار سٹی۔ تتلا نہیں، لنگڑا ہوندا، گونگا ہوندا، لولا ہوندا، جیہو جیہا وی ہوندا، بس توں ہسدا رہویں۔ مینوں اپنے بھرا دے نا صرف ہاسا پسند ہے۔ میرے بھرا دے چہرے تے نا روون ہووے نا، تے معلوم ہوندا میرے واسطے زمین اسمان ہے۔ مڑ اس مڑ آکھیا جی، اوہدا دل ہردے آ، توں میرے ول کر سٹیا، اوہدا دل ہردے آ، توں میرے ول کر سٹیا۔ ایہہ تاں اوہدیاں گلاں نا، ایہہ تاں اوہدی سوچ ہے نا۔ نوری، بہن ہووے، دھی ہووے، کرن لگیاں اس توں پچھنا چاہیدا، ساڈا اسلام اجازت دیندا ہے۔ میں اپنی خوشی چ بھل گیوں بھئی تیرے کول ہی پچھ لواں بھئی تیرا دل ہا کہ نہیں۔ سوچ نہ رکھی کر۔ مینوں کچھ وی کوئی نہیں، میں بالکل ٹھیک ہاں، اپنے گھر خوش ہاں۔ کی ہو گیا تینوں؟ مڑ اس کیوں مینوں آکھیا؟ کاش کدی او سمجھ جاوے آ۔ توں نہ رو، میں تیرے واسطے نا چائے بنینی آں، روٹی وی بنینی آں، روٹی کھا کے تاں جاونا ای۔ تے باقی او آ ویسی، روٹی دے ٹائم تاں اس آ ہی جاونا ہویا۔ نہیں، نہیں، میں اوہدے آندیاں مڑ آساں۔ ہاں۔ میں اوہدی منت کریساں تے اوہنوں مناونا ہے۔ روٹی پانی حلق توں کیویں لاہنا ہے جے تیرے سر دا تاج میرے نال لڑیا وتے۔ اوئے، او گھر دی گل ہے، میں اوہنوں منا لیساں۔ توں نہ پریشان ہو، اوہنوں میں آکھساں۔ تے مینوں کاوڑ تیرے اتے ہائی، پر توں اپنے منہ آ تے تسلیم کر لئی بھئی میری غلطی ہو گئی۔ تے اس گل نوں ہن میرے اتے چھوڑ دے، میں آپے اوہنوں منا لیساں۔ لڑدا شڑدا تے نوں؟ نہیں، کوئی نہیں لڑدا۔ چلو ٹھیک ہے، میں جانا۔ ٹھیک ہے۔ میں آکھیا جے بیٹھا تے ہن منت کرینا۔ ہائے اللہ میریا، توں معافی دیویں۔ اج ویکھے نا بھرا میرا، اوہدا گریوان اپنے آپ آ گیا۔ اتنی بھنوئیے دی عزت کریندا ہے۔ تے میرے گھر والے نوں بالکل سمجھ آندی۔ کدے جاؤں ڈولی؟ کیوں؟ میری مرضی، ہن میں جدے جاساں۔ ہن گل تاں مینوں دس، او کی گل؟ میں کوئی نہیں رہنا، میں ایتھے کوئی نہیں رہنا، بس۔ میں ہن جاساں اپنے پیکیاں تے۔ وجہ تاں دس مینوں۔ توں جنہاں دے پچھے روندا ہے نا، توں انہاں دے پچھے رو۔ میں ہن طلاق لینی ہے۔ طلاق لیساں وی تے تیری بہن نوں دویساں وی سہی۔ میں کوئی نہیں رہنا۔ تیرا دل نہیں کمبدا پیا؟ تیرا دل نہیں کمبدا جدوں روندا ہے؟ تے بھئی میری سوانی کی آکھسی، کیوں روندا ہے؟ اچھا، میں ہک واری رو لیا، میں غلطی دی معافی، اج توں بعد میں ساری زندگی نہ روساں۔ نہیں، مینوں دس کس وجہ توں رونا؟ اچھا، گل تاں سن، گل سنسیں تاں میں تینوں دسیساں۔ سنا۔ ایہو جیہاں نا گلاں نہیں کریندیاں۔ طلاق لینی ہے تے تیری بہن ہن ہوسی، ہن باقی گلاں چھڈ، میں ہن طلاق لینی ہے تے میں لینی ہے بس۔ مینوں ہن تے اتھوں نفرت ہو گئی، نفرت ہو گئی، نفرت ہو گئی بس۔ میں تیرا کوئی حق نہیں ادا کیتا، میں تے تیری کوئی آکھے نہیں لگا، میں تیری خدمت نہیں منہ سہی کردا، تیرے نان نفقے چ کوئی فرق آیا؟ توں مینوں توں جو وی کرینا ٹھیک کرینا، لیکن میں ہن تیرے نال نہیں رہ سکدی بس۔ میں تے اتھوں بہوں مینوں نفرت ہو، توں مینوں ہن چنگا ہی کونوں لگدا۔ میں تینوں اک گل دساں، محبت اس دا ناں نہیں بھئی تسی زور زبردستی نال نہ اپنے محبوب دا منہ اپنے ول کیتی رکھو۔ تینوں کوئی ہور پسند ہے نا، تے میں تینوں طلاق دینا تے توں کر لا، توں خوش رہ۔ میں انہاں چوں نہیں ہاں۔ تے مڑ میں انہاں چوں ہاں؟ پسند آ جاسی۔ تے مڑ توں میرے دل توں ہے۔ تسی سارے اکو جئے ہو۔ کون اکو جیہا تینوں ٹکریا؟ تیری بہن وی اوہو جئی، توں وی اگوں اوہو جیہا۔ غلط گل میں نہیں برداشت کردا۔ میری بہن دی گل نہ کر، تیرے میرے معاملات ہن۔ او بہہ کے توں میری گل سنسیں تاں میں تینوں دسیساں نا۔ میں اوہدے کول اگلے دن گئی ہاں، او وی روندی دھوندی پئی آئی۔ تہانوں ہے کی؟ تہاڈا نہ ہی دل تے نہ کرو آ۔ میری زندگی کیوں خراب کیتی ہے؟ او یار، میرا کوئی نہ دل؟ جس میں ڈیریاں تے تیرے پیو دے پیر نپے، تیری برادری دا کیہڑا بندہ تیرے بوہے تے نہیں لے کے آیا؟ او میں تیرے بھرا تتلے نوں اپنی چناں تے تاریاں رنگی بہن دے سٹی، اجے میرا دل کوئی نہیں۔ اچھا، میرا بھرا کوڑا ہے؟ کوڑے دی گل کیتی ہے؟ کی ہے؟ زبان ہے تتلا تھوڑا جیہا۔ تے مڑ کوئی بج تاں ہاس نا، تے میں ویکھیا ہی نہیں تیرے پچھے۔ او میں اتھے دو وی ہوندیاں، میں دوویں ہوندے سٹنے ہن تیرے پچھے۔ میرے پچھے۔ باقی میں ہن تیری کوئی گل نہیں سننی۔ میں ہن طلاق ہن مینوں بہہ کے میرے نال گل تے کر، میرے نال تے توں اتنے دن دی بولدی نوں پئی۔ اج شب رات دا دیہاڑا ہے، آج تاں نہ جا۔ میں کسے دے نوں نہیں ویکھنا۔ جنہاں دے پچھے توں روندا دھوندا ہے، ہن توں انہاں دے جاسیں۔ توں انہاں نوں اس گھر وچ لے کے باہنا ای۔ میری پکی ہوئی توں نونہہ کھاندا ہن۔ کیوں ضد نپ لئی؟ میں صحیح ضد نپی۔ ٹھیک ہے، میں جاون دے پروں۔ تیری ہے، شب رات ہے۔ واجد، مینوں نہ تنگ کر، مڑ توں آکھنا کہ میرے نال اس بدتمیزی کیتی ہے۔ اپنی عزت اپنے ہتھی ہوندی ہے، سمجھ آئی؟ صحیح آکھی۔ پیار محبت جیہڑا ہے نا تے عشق، ایہدے وچ بندہ بزدا ہی ہوندا ہے۔ توں میری بیوی ہے، میں مڑ وی تیریاں منتاں کردا پیا، تینوں سمجھاون دی کوشش کردا پیا، شاید توں گل سمجھو ہی نوں۔ میں سمجھو ہی کوئی نہیں۔ مینوں توں پاگل بنایا ہویا ہے۔ میں کسے دے پچھے نہیں روندا، میں کجھ نہیں کریندا۔ اور تینوں ایسی کی بیماری ہے یا تینوں کی سوچ ہے جنہاں دے پچھے توں روندا ہے؟ باقی ہن منہ بنا یا نہ بنا، مینوں تے اتھوں نفرت ہے بس۔ واہ ربا، کتن تک میں لکاواں؟ دسنا ہے تے تاں چوکا چھٹنا ہے، وین دا وی تے اپنا ہی۔ شرم ساری کیہڑی، گھر ترٹ جاوے۔ میں ایہو سوچدا رہواں بھئی میں نہیں دسدا، میری بے عزتی ہوسی۔ اج دس ہی دینا۔ کی گل ہے؟ کچھ نہیں، میں آ گئی ہاں۔ آ گئی؟ ہاں، میں ہن کوئی نہیں جاونا، میں ہن طلاق لیونی ہے۔ دوبارہ تیرے منہ دے وچوں نا ایہہ لفظ نہ نکلے۔ تینوں پتہ ہے، ایہہ لفظ جیہڑا ہے نا، ایہہ 302 دے نال مینوں نہیں پتہ، میں اس کول نہیں رہنا۔ او کسے ہوراں دے پچھے روندا ہے نا، میں اوہدے کول کوئی رہنا تے ہن اینوں کڈھ۔ اچھا، نہ پریشان ہو، او دئیے دواڈیاں لو۔ او آمدی ہے تے اوہنوں آہنے آں بھئی بنھ اپنے کپڑے تے جاوے۔ ہاں بھئی کرم آلی، آ دئی ہے، اپنے کپڑے تنج، چھاپر رکھ سر تے، تے بھاویں ہتھ وچ لٹکا تے چل پیکیاں تے۔ آ تیری خوشی آئی، تینوں خوشی ملدی پئی ہے، جا کے اتھے روویں دھوویں جا کے۔ تسی تاں بھین بھرا تڑمے ساڈے متھے لدے ہو، ہیں؟ تہانوں پتہ نہیں تیرا شوت دا لڑیا ہویا۔ میری تاں او جان ہے، میری زندگی ہے۔ ہن جا اس زندگی کول جا کے بہو۔ اودے چنگا رہندی میری بھین روائی کھلا۔ توں ایدے میرے نک دا چوہا ڈھائی کھلی ہے، تے او وجہ تے ہی ہے بھلا۔ اج تے تیری زبان قینچی طرح چلدی پئی ہے، کوئی سوچ سمجھ کے۔ او آ دے بھرا، لے آ بیلیا۔ لے جا بھین نوں۔ میری گل سن۔ اس تے میری سنی کوئی نہیں۔ توں میرے کول پچھی ہے بھئی توں کیوں روندا ہے یا میری بھین کیوں روندی؟ کدی اس کول پیار نہ پچھدی ہاں۔ لیلیٰ مجنوں، ہیر تے رانجھے والے قصے ہوونے، ہور تی ہوونا۔ اینوں کو پچھ نا۔ توں چپ کر، میں جدوں روندی پئی آئی، کیہناں نال لیندی آئی؟ توں چھورے چپ کر۔ او چپ کر، ہن میں چاٹ مرساں منہ دے اُتے۔ جدوں میں تھلو ہویا تھود بتھود۔ اج کیہڑا دیہاڑا ہے؟ ہیں؟ اج کیہڑا دیہاڑا ہے؟ شبرات دا دیہاڑا۔ شبرات دا دیہاڑا ہے نا؟ وچھڑے ہوئے یاد آمدے نا؟ ہاں۔ ماں، بھین، بھرا تے پیو توں اُتے جان کوئی نوں ہوندی۔ تو میرے کول پچھیا نا تیرے پیو نوں کی بنیا، تے میں آکھیا بھئی سنگ تے گیا تے اتھے لڑے تے فائرنگ وچ او مر گیا ابا۔ ایویں تینوں دسیا نا؟ ہاں۔ میں چلے ہویا تینوں سدھی گل نہ دسی۔ میرا پیو پولیس مقابلے چ مری گیا۔ اسی کھل کے رو وی نہیں سکدے، تہانوں دس وی نہیں سکدے۔ جس ویلے عید بقرعید آمدی، چپ کر کے تے میں بھین بھرا روون لگ جانے۔ اتھے والے دسیے تے قبر وی پڑاونی پیو دی۔ ہن پتہ لگ گئی؟ ہیں؟ گل سن واجد، گل سن۔ مینوں نہ پتہ یار، بھئی تسی بھین بھرا۔ اج شبرات دی رات آ، صحیح گل ہے تیری۔ واقعی ماں پیو یاد ہے۔ چلا چپ کر، چپ کر نورو توں۔ ڈرامہ کی ہوندا ہے؟ اسی ڈرامہ کی وکھیندے ہاں تہانوں؟ اسی ڈرامہ کی کردے ہاں؟ اسی اپنے پاکستان دا ثقافت، پاکستان the culture, Pakistan دا مثبت منفی پہلو تہاڈے اگے رکھدے ہاں، پاکستان دے لوگاں دی سوچ دسدے ہاں اور پاکستان دے وچ ہوون والے وقوع پذیر واقعات تے مبنی اسی فلمیندے ہاں ڈرامے۔ کچھ چیزاں ایہو جہیاں وی ساڈے اگے آ جاندیاں جیہڑیاں ناقابل برداشت ہوندیاں۔ مثال دے طور تے اج شبرات ہے نا، تے جیہڑے تہاڈے وچھڑے ہن، چاہے تہاڈی بھین ہے، چاہے تہاڈا بھرا یا ماں یا پیو، او عید ہووے، بقرعید ہووے، شبرات ہووے، گھر خوشی دا کوئی وی موقع بنے، کسے دی شادی ہووے، دھی پتر دی ہووے، بھیناں بھرا دی ہووے، تے او جیہڑے وچھڑے ہوئے نوں لازمی یاد ہوندے نے، لازمی یاد ہوندے نے۔ کدی وی نہیں ایہہ ہو سکدا بھئی او منا مٹیاں تھلے وی پین نا، چاہے او خاکستر ہو گئے، ہڈیاں بوسیدہ ہو گئیاں، خاک ہو گئے، لیکن تہاڈے دماغ، تہاڈے دل کدی وی انہاں نوں فراموش نہیں کردے۔ اوہدی وجہ کی؟ اسی انہاں دے وجود دا حصہ ہاسے، اسی اپنے ماں پیو دے وجود دا حصہ ہے۔ دنیا توں چلے گئے، چلے گئے، لیکن ساڈے دلاں دے وچ وسدے۔ چپ کر یار۔ کجھ لوک ایسے ہوندے نیں جیہڑے انہاں چیزاں نوں بھل جاندے نیں۔ تے ساڈی ساریاں بھراواں دے اگے ریکویسٹ ہے، پیسے دی خاطر تسی پتہ نہیں کتھوں تے کدیں ہی وگ جاندے ہو، لیکن انہاں چیزاں نوں نہ بھلیا کرو یار۔ اسی مسلمان ہاں، ساڈا حق بندا ہے۔ شبرات دے وچ نا بچپن وچ اپنے پیو دی جیب پھرولنی، بھراواں دی پھرولنی، پٹاکے لے آونے۔ عید بقرعید ہوونی، ساڈے ماں پیو اٹھی کے روونا، اسی آکھنا پتہ نہیں انہاں نوں کی ہے۔ عید ہووے، شبرات ہووے، بقرعید ہووے، ایہہ روون لگ جاندے نیں۔ ہن پتہ لگا ہے، اوہ اپنے وجود دی، جس ویلے دنیا توں چلے گئے، انہاں دے ماں پیو، بھیناں بھرا چلے گئے، اوہ انہاں نوں روندے ہن۔ اج اسی اپنے نوں روندے پئے ہاں۔ ہن ساڈے جیہڑے جمے ہوئے نیں، اوہ سوچسن بھئی یار، ساڈے پیو نوں اج کی بن گیا ہے، روون لگ گیا۔ صبح اٹھیا، میں روون لگ گیا، میرے بچے سارے اکٹھے ہو گئے، کی وجہ بنی؟ ایہہ اللہ تعالیٰ دی ذات نے محبت رکھی ہے رشتیاں دے وچ۔ اللہ تعالیٰ دی ذات ہر نوں حفظ و امان وچ رکھے، ہر دے بھیناں بھرا جیہڑے نا، اوہ سلامت رہن۔ تے ساڈے چھوٹے موٹے چینل ہن، ویہندے رہیا کرو، لائک ضرور کیتا کرو۔ پاکستان زندہ باد۔ چلو۔